الحمدللہ. اے باری کھول دی. الحمدللہ العظیم والصلاة والسلام علی من اختص بالخلق العظیم وعلى آلہ واصحابہ الذین قاموا بتائید الدین القویم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بڑی محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا. بزرگ تو ایک قصہ مختصر. اللہ رب العزت دی حمد و ثنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیتاً تحفتاً بے حساب بے شمار درود پاک دے نذرانے پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ساڈا سب دا بیٹھنا بٹھانا سننا سنانا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. جو سنن سنان دی سعادت حاصل کریے سانو ساریاں نوں اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے. پرسوں عید اگر عید دے حوالے نال بیان کیتا جائے تے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام دا موضوع ہونا چاہیے، لیکن چونکہ میں آدم علیہ السلام تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک ہر نبی دا ذکر کچھ دن پہلے بالترتیب جڑا سلسلہ ساڈا چلدا آ رہا سی اس نو مکمل کیتا ہے، گل حضور تک پہنچی. اس وجہ تو میں انہاں دا تذکرہ حصول برکت واسطے عید والے دن ہی کراں گا. اج دا جمعۃ المبارک دا خطبہ حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دے حوالے نال ہی ہوئے گا. پچھلے اور اس تو پچھلے جمعۃ المبارک دے اندر میں وہ گلاں بیان کیتیاں کہ جدوں میرے نبی نے اعلان نبوت فرمایا ہے حضور نو کیڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا، حضور دے خاندان نو کیڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا، جناب ابو طالب نو کیڑیاں تکلیفاں دتیاں گئیاں، حضور صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں دتیاں گئیاں، اور میرے نبی دے صحابہ دے جسم چیرے گئے، ہر قسم دی آفر پیش کیتی گئی، لیکن میرے نبی نے حق دا دامن نہیں چھوڑیا، حق تے ڈٹ کے حضور کھڑے ہو گئے. مگر بات وے جڑے حضور دے دشمن سن وہ بھی خباثت دی انتہا نو پہنچ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دیاں تکلیفاں بڑھ گئیاں. اس حال دے اندر حضور صلی اللہ علیہ وسلم نے پھر اعلان فرمایا جڑا حبشہ دا بادشاہ نا او دے بارے چ گل بڑی مشہور ہے، مظلوماں دا ساتھ دیندا ہے، کسے تے ظلم نہیں کردا، جڑا او دے کولوں پناہ لے لیندا ہے او پھر اس دی حفاظت بھی کردا ہے، ظلم نہیں کردا، انصاف دی گل کردا ہے. اس وجہ تو حضور نے فرمایا
پیارے صحابہ جڑے صحابہ ہجرت کر کے حبشہ جانا چاہتے ہیں انہاں نوں اس گل دی اجازت ہے کہ وہ ہجرت کر کے حبشہ چلے جا، یعنی کچھ تکلیفاں تو بچ جاؤ گے، مصیبتاں تو بچ جاؤ گے۔ کہ کافراں دے ظلم سہ سہ کے تساں انتہا نو پہنچ گئے ہو، تہاڈی زندگی دے اندر چند دن راحت دے آ جان گے۔ اس وجہ تو میرے نبی نے پھر ہجرت حبشہ دا حکم فرمایا۔ جدو میرے نبی نے پھر اجازت دیتی نا، اعلان فرمایا، تے حضور دے 14 صحابی اور 5 صحابیہ، یعنی 14 مرد اور 5 عورتاں، اے 19 افراد دا قافلہ مکیوں چلیا۔ انجانیاں راہاں تے سمندر دے اندر جا کے جناب انہاں نے کشتی لے لئی، سوار ہو کے حبشہ پہنچ گئے۔ حبشہ پہنچ کے انہوں نے اس جگہ تے سکونت اختیار کی تھی۔ سوری جڑی میں گل تو دسی ہے نا، 14 مرد نہیں 11 مرد اور 4 عورتاں، یہ تقریب 15 افراد دا قافلہ ہے۔ کتنا؟ 15 افراد دا قافلہ ہے، 11 مرد اور 4 عورتاں۔ جدو پہنچے نا جناب سمندر تے، اتھے لئی کشتی لے کے جناب حبشہ پہنچ گئے۔ اس جگہ تے پہنچ کے انہوں نے پھر سکون پایا، یعنی اس جگہ تے پھر وہ ظلم دا سامنا نہیں کرنا پیا۔ عبادتاں انہوں نے کرن دے اندر آزادیاں پا لیاں، ظلم و ستم دا خاتمہ ہو گیا، انصاف دی گل ہون لگی۔ جڑے انہاں دے حالات سن نا، وہ حالات انہاں نے پیچھے مکے والیاں نو پھر بھیجے بھئی سانو اس طریقے دا سکون اس جگہ تے ملے ہے۔ جدو یہ خبراں پہنچیاں نا تے میرے نبی دے پھر اور صحابی تیار ہو گئے۔ کافراں نے تے انہاں نو یہ بھی کوشش کی تھی کہ ہجرت کر ہی نہ سکن، پیچھے بھی پہنچے لیکن کشتی پہلی بھی چلی گئی سی۔ دوسرے جدو قافلہ تیار ہو گیا اور تقریباً جڑا دوسرا قافلہ تیار ہویا 83 افراد تے مشتمل دوسرا قافلہ سی، جڑا حبشہ والوں ہجرت کرنے واسطے چلیا کہ چلو اتھے جا کے مذہبی آزادی حاصل ہوئے گی، کوئی مداخلت نہیں کرے گا، کوئی تکلیفاں نہیں دے گا، مکے والیاں دیاں تکلیفاں تو بچ جاواں گے، اپنا کھل کے اور چین دی زندگی اسی بسر کر سکاں گے۔ یہ سوچ کے نہ تے 83 افراد دا قافلہ دوبارہ حبشہ دی طرف چلیا۔ مکے دے کافر اتنے بدبخت سن کہ جدوں افراد ہجرت کر کے حبشہ چلے گئے، انہاں نے حضور دے انہاں غلاماں دا پیچھا پھر بھی نہیں چھوڑیا۔ بھئی جدوں تواڈے کو چلے گئے، تواڈے نظراں دے سامنے نہیں، حبشہ لے پاسے پھر جو مردی معاملہ ہوندہ رہے، تسا اپنا کام کرو۔ لیکن اتنے بدبخت سن جڑے چودھری حضرات تے دیگر حضرات جڑے کافر ایسا اتھے مکے دیو مل کے بیٹھ کے انہوں نے فیصلہ کیتا، انہوں نے آکھیا انہوں نے واپس لے آنا چاہیے، واپس لے آ کے انہوں نے تکلیفاں دینیاں چاہیے، یہ چھڈ کے کیوں چلے گئے؟ انہوں نے رل کے مشورہ کیتا بھی 2 سفیر بنا کے بھیج دینے ہیں، ایک سفیر عمر ابن عاص تے دوسرا سفیر عبداللہ ابن ربیعہ۔ یہ 2 سفیر ہون گے، یہ جان گے بادشاہ نجاشی دے کول، نام سی نجاشی دا اسہامہ، اس دے کول جان گے، نام اسہامہ ہے لیکن حبشہ دا جیڑا بھی بادشاہ ہوندہ انہوں نجاشی بولیا جاندہ ہے۔ تے جا کے نا اس بادشاہ نو مل کے پھر مطالبہ کرن گے بھی ساڑھے بندے سانو واپس کیتے جان۔ تے جڑا پلان تیار کیتا نا، وہ پلان ہے سی کہ جناب والا مکے دے کافر مل کے بولے، کہن لگے تحفے تحائف لے جاؤ بادشاہ نو دیو،
بادشاہ تو پہلے تحفے طائف وزیراں نو دیو مشیراں نو دیو درباریاں نو دیو سارے نو جناب والا مل کے اپنے نال ملا لو پھر بادشاہ دے سامنے جاؤ پھر بادشاہ نو تحفے دیو جدو گل کرو گے سارے درباری سارے وزیر سارے مشیر جنہ دے پہلے منہ بند کر چکے ہو گے سارے تواڈا ساتھ دین گے تواڈے حق دے اندر گواہی دین گے معاملہ آسان ہو جائے گا جناب والا گلاں سوچ کے انہوں نے جناب تحفے بھیجے جڑے لے کے جان والے سن پہلے وزیراں نو ملے مشیراں نو ملے درباریاں نو ملے درباریاں نو مل کے جناب والا تحفے تحائف دیتے اپنی سپورٹ لے لئی انہاں تو جناب والا بیان لے لے انہاں بندیاں دے خلاف اسی بادشاہ دے دربار دے اندر گزارش کرنا چاہنے ہیں ساڈا ساتھ دیو گے جناب والا انہاں لوکاں نو صحیح معاملے دا نہیں سی پتہ اس وجہ تو کہن لگے کہندے نے ٹھیک ہے اسی تواڈے حق دے اندر گواہی دیاں گے اگلا دن آیا بادشاہ دے سامنے حاضر ہو کے تحفے پیش کرن تو بعد جناب والا اے عمر ابن عاص سامنے بڑھیا سامنے بڑھ کے بولیا کہندا بادشاہ جڑے بندے مکہ چھوڑ کے حبش دے اندر آئے نے انہاں نے مکے دے اندر بڑا فتنہ برپا کیتے نویں دین دا اعلان کیتا پیو دادے دا دین چھوڑ گئے نے دین عیسائیت بھی قبول نہیں کیتا نہ تواڈا دین عیسائیت قبول کیتا ہے ساڈا دین بھی چھوڑ گئے نے بتاں دی پرستش بھی نہیں کر دے اے نویں نبوت دا اعلان کر دے نے نویں دین دا اعلان کر دے نے ساڈے مکے دے اندر رہن والے لوگ مختلف دھڑیاں دے اندر تقسیم ہو گئے نے بیٹا باپ دے نال نہیں بہندا باپ بیٹے نال نہیں بولدا جناب والا ساڈے خاندان ٹوٹ گئے نے لڑائیاں پہ گئیاں نے اسی اس لیے آئے ہاں تواڈے حبشہ دے اندر آئے نے انہاں دے خاندان والیاں نے رشتہ داراں نے محلے والیاں نے شہر والیاں نے سانو بھیجی ہے تواڈی بارگاہ دے اندر اساں مدعا پیش کریے تسی بندے دیو اسی بندے لے کے واپس جانا چاہنے ہاں خاندان پھر اپنی مرضی دے نال انہاں دا فیصلہ جو ہوے گا کرن گے جناب والا جدو گلاں بیان کیتیاں بادشاہ دے دربار دے اندر جڑے درباری بیٹھے سن جڑے جناب وزیر مشیر بیٹھے سن انہاں دے منہ تے پہلے ہی بند ہو چکے سن جناب والا بادشاہ نو بول کے کہنے لگے کہندے ہاں بادشاہ یہ لوگ ٹھیک آندے نے انہاں بندیاں نو کڈ دینا چاہیے واپس جان اپنے خاندان دے اندر اپنے شہر دے اندر اپنے علاقے دے اندر جان جویں دا فیصلہ انہاں دے بارے کرن انہاں دا فیصلہ مکے دے اندر ہونا چاہیے جناب والا گلاں بیان کیتیاں لیکن قربان جائیے بادشاہ دے عدل و انصاف تو بادشاہ نجاشی بولیا کہندا جڑا بندہ میرے کول پناہ لوے اتنی دیر تک میں واپس نہیں کراں گا جتنی دیر تک انہاں دی گل نہیں سناں گا اگر واقعی انہاں دا قصور ہویا ہے سچے ہوئے تے بندے واپس ہو جان گے ورنہ واپس نہیں کراں گا جناب والا گل بات طے پا گئی اگلا دن ہونا سی پیش ہونا سی عمر بن عاص بادشاہ دی عدالت دے اندر پیش ہو گئے بادشاہ نے پوچھیا جناب اپنے پیو دادے دا دین بھی چھڑ گئے ہو عیسائیت بھی قبول نہیں کیتی کیڑا نواں دین لے کے آئے ہو جڑے دین دا پرچار کر دے ہو لوکاں نو جناب اپنی طرف مائل کر دے ہو ساریاں گلاں جدوں بیان کیتیاں عمر ابن عاص نے جناب جدوں گلاں بادشاہ دے کنا دے اندر اپنیاں پہنچائیاں سن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی واری آ گئی حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے بھائی حضرت جعفر تیار اگے بڑھے بادشاہ نو کہن لگے کہندے نے او بادشاہ غور دے نال ساڈی گل سن اسی او سا جڑے جناب والا بتاں دے سامنے سر ٹیک دے سا اسی او سا جڑے جناب ظلم و ستم دے پہاڑ گرا دینے سا اسا او سا جڑے بیٹیاں نو زندہ درگور کر دے سا اسی او سا جڑے ماما بہنا بیٹیاں دی عزتاں دا پاس نہیں سی کر دے اسی او سا خاندانی لڑائیاں لڑدے زندگی گزارے سا ذلت والی زندگی گزارے سا جھوٹ چغلی غیبت بہتان چوری چکاری ساریاں حرام زندگیاں ساڈے اندر پائیاں جاندیاں سن شراباں پینے حرام کم کرنے زناکاری عام ہے اچانک اللہ نے کرم کیتا ہے ساڈے وچوں ایسا نوجوان جڑا صادق بھی ہے جڑا امین بھی ہے جدے ورگا سا ساری زندگی نہیں ویکھیا جدے ورگا پاک باز ساڈیاں کھانے فرد دنیا تے نہیں ویکھیا
گیا. ایسا نوجوان اللہ نے مبعوث فرمایا جنہیں آ کے سانو تبلیغ کی دیے. انہیں دسیا لوگوں بتاں نو آپ تراش کے آپ عبادت کر دو, عبادت کرن دے قابل نہیں. تسی ایویں کرو نا, اللہ نو وحدہ لا شریک منو, مینو اللہ دا سچا رسول منو. سانو اللہ دے نبی نے سکھایا ہے. انہیں آکھیا ماں دی عزت کری دیئے, بہن دی عزت کری دیئے, ہمسایاں دی عزت کری دیئے, رشتہ داران دے نال اچھا سلوک کری دے. سانو دسیا جھوٹ نہیں بولی دا, چگلی نہیں کری دی, غیبت نہیں کری دی, کسے دی عزت نہیں لٹی دی, حرام کام نہیں کری دے, زناکاری نہیں کری دی. جناب والا لسٹاں گن گن کے بیان کر دے گئے. جناب والا گلنا سن کے سارے دا سارا دربار سکوت چھا گیا. اچانک بادشاہ نجاشی بولیا, کہنے لگا, کہندا گل سنو, تسی آندے ہو ساڈے نبی تے رب قرآن بھی اتار دے. جڑا قرآن نبی تے آئے اودیاں آیتاں پڑھو نا, مینوں سمجھ آئے کیویں دا کلام ہے جڑا تہاڈا نبی تانوں سنا گیا. جدوں گل بیان کیتی جناب والا حضرت جعفر تیار, شیر خدا دے بھائی ہون, زبان نبی دے صحابی دی ہوئے, اور جناب والا چاشنی اللہ دے قرآن دی ہوئے, پھر فیصلے ایویں دے ہوندے نے. جناب والا حضرت جعفر تیار نے قرآن پڑھنا شروع کیتا. سورہ مریم دی تلاوت شروع ہو گئی. تلاوت کر دے جاندے نے, کنا تک جڑی چاشنی پہنچ دی ہے جناب والا دی وجہ تو بادشاہ دی آنکھاں دے اندر زارو قطار آنسو جاری ہو گئے. علماء دھاڑا مار مار کے رونا شروع ہو گئے. درباریاں اتے سکوت تاری ہو گیا. عجیب قسم دا سامان بن گیا. جناب والا گلاں سن کے بادشاہ نجاشی بولیا, کہندا سفیر دفع ہو جا, واپس چلا جا. اے بندے میں کدی بھی تواڈے سپرد نہیں کراں گا, کیونکہ جناب میں تے حضرت عیسیٰ علیہ السلام تے نازل ہوندا کلام بھی سنیا ہے, انہاں دا کلام بھی سنیا ہے. مینوں جناب اس نتیجے تے پہنچیا, جڑا کلام حضرت عیسیٰ علیہ السلام تے نازل ہوندا رہے, اس کلام دے اندر جڑی چاشنی ہے, جڑا انہاں دے نبی تے کلام نازل ہویا ہے, او دے اندر بھی اوہی چاشنی پائی. انہیں آکھیا کہ بھئی حضرت عیسیٰ علیہ السلام دا بھی کلام سنے ہیں, انہاں دا بھی سنے ہیں, اپنی کتاب بھی بیکی, انہاں دی بھی سنی ہے, اور میں اس نتیجے دے پہنچیا بھئی جیڑی ساڈی کتاب جے حق ہے تے پھر انہاں دی بھی حق ہے, تے جے انہاں دی جھوٹ ہے تے ساڈی بھی جھوٹی ہے. او دی وجہ ہے کہ دوویں کلام اکو ذات دی طرفوں اترے نا. اس وجہ تو میں نہیں واپس کراں گا, چلے جاؤ. وہ جڑا عمر ابن عاص اور عبداللہ ابن ربیعہ وہ جڑے گئے سن نا سفیر بن کے, بادشاہ دے دربار چو فیصلہ ہو گیا, باہر نکل آئے. پر اے جڑا عمر ابن عاص سی نا, اے کوئی چھوٹا ہٹ دھرم نہیں سی, چوٹی دا ہٹ دھرم بندہ سی. آندہ ہار تے نہیں مناں گا, کل پھر مقدمہ چلے گا, کل پھر دوبارہ مقدمہ چلے گا, اور اس مرتبہ بادشاہ انہاں دے حق وچ فیصلہ نہیں کر سکے گا. ایسا مقدمہ چلاواں گا بھی اج تے انہاں دے حق وچ فیصلہ ہو گیا, کل نہیں ہوے گا. لے بھی اگلی دیہاڑی آ گئی, وزیراں مشیراں دی حمایت دے نال بادشاہ دے سامنے عمر ابن عاص پھر چلا گیا, تے جا کے انہیں جیڑی کسے دی ہوندی ہے نا دکھ دی رگ, او دے اتے ہاتھ رکھیا. دکھ دی رگ او دیتے کسے بندے نو جناب قابو کرنا ہوئے نا, تو او دی کمزوری ویکھ لو, ایتھوں کر کے کمزوری اتوں کر کے پکڑ لو, بندہ ہلدا بھی نہیں. اس عمر ابن عاص نے کمزوری پھڑی بھی ایس جگہ تے ہاتھ رکھاں گا نا تے پھر ساڈی گل بننی ہے, ورنہ نہیں بننی. اور بادشاہ انکار بھی نہیں کر سکے گا. ایک گل سوچ کے نا بادشاہ دے سامنے جا کے حاضر ہویا, تے حاضر ہو کے انہیں جڑا دعویٰ کیتا نا, جڑا مقدمہ چلایا, دعویٰ کیتا, اور دعویٰ پتہ کی سی؟ جناب والا عمر بن عاص بولیا, کہندا جناب اے عیسیٰ علیہ السلام دے گستاخ نے. دیکھیا ہوں دعویٰ کتنا بڑا ہے بھئی, وہ عیسائیاں دا ملک ہے, بادشاہ نجاشی خود عیسائی ہے, اور او دے سامنے اگر کیا جائے کہ بھی حضرت عیسیٰ علیہ السلام دے گستاخ نے, تو گل تے بگڑ گئی نا. یعنی اس جگہ تو انہیں ہاتھ پایا کہ جتھوں پھر چھٹکارا نہ ملے. بادشاہ نجاشی بولیا, کہندا کی گستاخی کی تھی؟
جناب والا عمر بن عاص نے جناب سن رکھیا سی عیسائیاں دا عقیدہ ہے وے حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دے بیٹے نے. عیسائی حضرت عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا مندے. جناب والا عمر بن عاص بادشاہ نجاشی دے سامنے بولیا کہن لگا جڑا دین الہی پھر دینے انہاں دے دین دے اندر وے اے آندے نے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا نہیں اللہ دا بندے. حضرت عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا نہیں مان لے. اس وجہ تو جناب والا باقی ساریاں گلاں چھوڑو اے تے تواڈے نبی دے بھی گستاخ نے. جدوں گل بیان کیتی نا تے جدوں ایہو جا معاملہ ہوئے نا تے پھر لوگ تیش دے اندر آ جاندے ہیں. ساڈے لوگاں نے بھی کچھ خیال کرنا چاہیے. اگر کسی بندے دا کو پتہ چلے نا بھی فلاں بندہ گستاخ ہے تے کم از کم دی تحقیق کر لو کہ ہے بھی یہ کہ نہیں. کم از کم دی تحقیق پہلے کرو اور اس تو بعد دیگر معاملات نے. اور اگر کوئی واقع گستاخ ثابت ہو جائے اسی یہ نہیں آندے صرف ساڈے نبی دا حضرت آدم علیہ السلام تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک ایک بھی نبی دا اگر دنیا کوئی گستاخ ہوئے ساڈا مسلمانہ دا عقیدہ ہے کہ اگر ایک نبی دی بھی کوئی گستاخی کرے تے گستاخ نبی کی ایک سزا سرتن سے جدا سرتن سے جدا. اسی یہ نہیں آندے صرف ساڈا نبی اسی آنے ہاں اگر کوئی حضرت عیسیٰ علیہ السلام دی گستاخی کر دے دی بھی تون لا دیو. موسیٰ علیہ السلام دی گستاخی کر دے بھی لاؤ. سارے نبیاں دے بارے چ متفقہ عقیدہ ہے کیونکہ میرے نبی نے فرمایا من سبا نبیان قتلا ومن سبا اصحابی جولدا. جڑا نبی نو گالی دے وے اس نو قتل کیتا جائے گا اور جڑا نبی دے صحابی نو گالی دے وے اس نو کوڑے لائے جان گے. گل ہے کہ وہ بادشاہ نے گل سنی نہ تے لیکن قربان جائیے اس بادشاہ دی عدالت تے دوبارہ انہیں آکھیا انی دیر تک نہیں میں گل ماندا جتنی دیر تک میں انہاں دے منہوں نہ سنا. انہاں نو بلا کے انہاں دے منہوں نہ گل سنی. جناب والا حضرت جعفر تیار نو دوبارہ بلا لیا گیا. بادشاہ بولیا کہندا عمر ابن عاص اے دا عقیدہ ہے وے اے دا نظریہ دا دعویٰ ہے وے آندہ مسلمان حضرت عیسیٰ علیہ السلام دی گستاخی کر دینے. عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا نہیں من لے اللہ دا بندہ من لے. تواڈا عقیدہ کیے جناب والا حضرت جعفر تیار نے سچ بولیا. بادشاہ دے سامنے کہنے لگے عیسیٰ علیہ السلام دے بارے ساڈا عقیدہ اے وے عیسیٰ علیہ السلام اللہ دے بندے بھی نے اللہ دے رسول بھی نے کلمت اللہ بھی نے روح اللہ بھی نے. حضرت عیسیٰ علیہ السلام حضرت مریم دے بیٹے نے. اللہ تعالیٰ نے کواری مریم نو حضرت عیسیٰ علیہ السلام ورگی نعمت دیتی ہے. جدوں گلاں بیان کی دیاں بادشاہ نجاشی دوبارہ بولیا ایک تنکا اٹھایا اٹھا کے وکھا کے فرماندے نے لوگو جتنا عقیدہ انہاں نے بیان کیتا ہے جتنی شان حضرت عیسیٰ علیہ السلام دی انہاں نے بیان کی دیئے میں تنکا اٹھا کے آنا اس تنکے جتنا بھی اسی اس تو زیادہ نہیں مان دے. بھائی جو انہوں نے بیان کیتا ہے ساڈا کیتا ہے. حضرت عیسیٰ علیہ السلام ایس تنکے دی مقدار بھی ایس تو ود نہیں سن جنہ انہوں نے بیان کیتا ہے اتنے ہی سن. یعنی بیان ایسی بھی اللہ دے بیٹے نہیں سن اللہ دے بندے سن اللہ دے رسول سن کلمت اللہ سن روح اللہ سن حضرت مریم دے بیٹے سن. اللہ تعالیٰ نے انہوں نے ایک خاص نعمت دیتی تھی. ایک گلاں بیان ہو گئیاں اور اس تو بعد بادشاہ نے اعلان کیتا انہوں نے آکھا سفیرو چلے جاؤ جے ہون تسی انہاں دے خلاف گلاں کیتیاں تے پھر میں اگلی گل نہیں سننی تہانوں کچھ سزا دینی ہن سر تہاڈے لتھنے نے اس کر کے دفع ہو جاؤ. سفیراں واسطے کوئی چارہ ہی کوئی نہ رہا واپس آ گئے. لیکن یاد رکھو جدو بندہ کوئی حق اپنی زبان تو آندا ہے نا پھر انہوں تکلیفاں دا سامنا کرنا پیندا ہے چاہے دنیا دا کوئی فرد بھی ہے. جتنی دیر تک کو منافق بنیا رہے جتنی دیر تک کو چاپلوس رہے جتنی دیر تک کو لوٹا رہے جتنی دیر تک کوئی کسے دے جتے چک ہوئے اتنی دیر تک سارے آندے نے بندہ ٹھیک ہے. تے جدو حق زبان تے آ جائے نا تے بڑی بڑیاں مخالفتاں شروع ہو جاندیاں نے. ہن جدو حق بیانی کیتی نا اس نے تے مخالفت ہو گئی شروع.
کیونکہ عیسیٰ علیہ السلام دے منن والے جڑے سن، جڑے اس حبشہ دے اندر رہن والے سن، او مانتے سن حضرت عیسیٰ علیہ السلام نو رب دا پتر۔ تے بادشاہ نے تے تنکا چک کے آکھیا سی، انہیں آکھیا سی بھی انہاں نے مسلمان آندے نے بھی اللہ دے بندے نے، کلمات اللہ نے، روح اللہ نے، رسول اللہ نے، اس تو ود ایس تنکے دی مقدار بھی نہیں۔ علماء دیگر لوگ ملک دے جناب شور اٹھیا، ہر طرف بغاوت شروع ہو گئی بھئی بادشاہ نے اتارنا چاہیے، بادشاہ نے غلطی کی، بادشاہ عقیدے تو منحرف ہو گیا ہے، بادشاہ عیسائیت تو پلٹ گیا ہے، گلاں شروع ہو گئیاں۔ لیکن قربان جائیے بادشاہ دی دوبارہ پھر عدالت تے قربانی تے جناب والا اسہمان نجاشی نے جناب نبی پاک علیہ السلام دے ساتھیاں نہ ملاقات کی تھی، ملاقات کر کے جناب کشتیاں بنا کے دیتیاں نے، بنا کے دے کے کہن لگا، کہندہ بغاوت شروع ہو گئی، اگر میں تخت تو اتار دیتا گیا ہے نا لوگوں نے مینوں نہیں چھوڑنا، تواڈے واسطے میری ریکویسٹ ہے اگر جناب بغاوت کامیاب ہو جاوے کشتیاں تے سوار ہو کے جتھے مردی چلے جائے ہو تو انہوں نقصان دیں گے، لیکن اگر جناب بغاوت کامیاب نہ ہوئے تو انہوں کدی اس حبشہ دے اندروں کو کڑ نہیں سکدا، کوئی کڑ نہیں سکے گا، تو انہوں کو پجا سکدا ہی نہیں، تو انہوں کوئی تکلیف نہیں، میرے ہوندیا کو کک نہیں ہو سکدا۔ پر گل ہے کہ جی انہوں نے مینوں ہی لا دیتا، جی انہوں نے مینوں کو سزا دے دیتی تو تانوں بھی سزاواں دین گے، اے کشتیاں تواڈے کول نے، جے اے لوگ کامیاب ہو جان مینوں لا دین تخت تو تے پھر تساں دوڑ جائے ہو کیونکہ انہوں نے تواڈے تے ظلم کرنے، تے جے میں کامیاب رہا حکومت میری رہی تے پھر یاد رکھو پھر میرے ہوندیاں تواڈے تے آنچ نہیں آ سکدی۔ انہیں نبی دے صحابہ دے نال اس بادشاہ نے وعدہ کیتا، وعدہ کر کے نا تے اس تو بعد اس بادشاہ نے جناب جڑا کام کیتا وہ بھی کمال ہے۔ ہن گل یہ سی کہ اگر تے بادشاہ اس جگہ تے بالکل واضح طور تے اپنے اسلام نو جڑا دل دے اندر وہ لئی بیٹھا سی، اگر اس نو ظاہر کر دیندا تے اپنی ذات نو تے جڑا نقصان ہونا سی اپنی ذات دا تو انہوں خطرہ نہیں سی، پریشانی یہ سی بھی نبی دے آئے صحابی حضور دے آئے ساتھی انہاں نو نقصان پہنچایا جائے گا۔ انہیں نہ پھر ایک ہیلا کھیڈیا، ایک ہیلا کیتا بھی انہاں کولوں بھی بچ جاواں، نبی دے صحابہ نو نقصان بھی نہ ہوئے، اگر حضور دا کوئی ہور غلامی پناہ لے کے آندا تے پناہ گاہ بن جاواں، یعنی اگر بالکل کھل کے سامنے آ گیا تو نبی دے صحابہ نو یہ بھی تکلیفاں دین گے، جے صحابہ واپس چلے جاندے نے مکے والے مارن گے، انہیں اپنی ذات واسطے نہیں نبی دے صحابہ واسطے ایک ہیلا کیتا۔ وہ ہیلا پتہ کی سی؟ جناب والا اس بادشاہ نے کاغذ لیا، قلم لیا، اتے لکھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ و اشہد ان عیسیٰ ابن مریم عبدہ و رسولہ و کلماتہ و روحہ۔ جناب والا نے کلمہ لکھیا، میں گواہی دینا اللہ وحدہ لا شریک ہے، اللہ دا نبی، اللہ دا رسول ہے، محمد اللہ دے بندے، اللہ دے رسول نے، میں بھی گواہی دینا حضرت عیسیٰ علیہ السلام بھی اللہ دے بندے نے، اللہ دے رسول نے، جناب والا اللہ دے کلمہ نے، یعنی بیٹے نہیں، یہ ساریاں گلاں جناب والا ایک پرچی تے لکھ لیاں، لکھ کے جناب جویں ساڈے سوٹاں دے اوتے جناب کوئی جیب نہیں لگواندا، کسے دے سوٹ دے اوتے جناب سامنے جیب لگی ہوندی ہے، او دے جناب سوٹ دے اوتے جیب موجود سی، نے کاغذ جیب دے اندر پا لیا، پا کے جناب باغیاں دے سامنے چلا گیا، جا کے عوام نو بولیا، کہنے لگا جناب کیوں بغاوت کی ہے، کیوں میرے خلاف اٹھے ہو؟ جناب والا لوگ بولے، کہنے لگے کہندے بادشاہ اپنا عقیدہ چھوڑ گئے ہیں، اگر تو اپنے عقیدے تے موجود ہوئے اساں تانوں بادشاہ
بادشاہ مننا گے، اگر جناب تو اپنے عقیدے تو ہٹ گئے ہیں پھر ساڈا بادشاہ نہیں، اسی تیری سزا تجویز کریں گے۔ جناب والا گلاں بیان کیتیاں، بادشاہ نجاشی بولیا کہنے لگا دسو نا تہاڈا عقیدہ کی ہے؟ جناب والا علماء عیسائیاں دے اگے بڑے بڑھ کے کہنے لگے، کہندے نے ساڈا عقیدہ ہے وے اللہ تعالیٰ دے بیٹے حضرت عیسیٰ علیہ السلام نے، اسی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا مننے آ۔ جناب والا جدو انہوں نے اعلان کیتا بادشاہ بولیا ہاتھ سینے تے ماریا، مار کے بولیا کہندا لوکو اچھا اتنی گل ہے؟ انہوں نے آکھیا اتنی گل ہے۔ بادشاہ بولیا کہندا جے اتنی گل ہے تے میرا بھی یہ ہوئی عقیدہ ہے، میرا بھی کوئی گل سمجھ آئی کہ نہیں آئی؟ بھئی جیب دے وچ پائی سی نا پرچی، لوکاں دے سامنے آ لوکو تساں ہن تے جناب اگر تے حضرت عیسیٰ علیہ السلام نو ہن اے مطمئن ہو گئے سن، کلمہ حضور دا پڑھ گئے سن، تے جے حضور دا کلمہ پڑھ کے حضور علیہ السلام دا منن والا ہو کے تے جے پھر بھی حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا مننے، ایک گل تے زیب نہیں نہ دیندی۔ ایک ہیلا کیتا، پرچی لکھی، پرچو تے لکھیا کہ میں حضور دا غلام ہاں، یعنی کلمہ بھی نبی دا پڑھیا۔ عیسیٰ علیہ السلام دے بارے چ بھی لکھیا بھی عیسیٰ علیہ السلام اللہ دے پتر نہیں، اللہ دے نبی نے، رسول نے، بندے نے، حضرت مریم دے پتر نے۔ ایک گل جناب لکھ کے اپنی جیب وچ پا لئی تے سامنے آ کے کہندا بھی تہاڈا کی عقیدہ ہے؟ انہاں آکھیا بھی اسی تے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا پتر ماننے ہاں۔ تے بادشاہ نے ہاتھ مارے، انہیں آکھے ایہو ہی عقیدہ تے میرا ہے۔ ہن عیسائی سمجھ رہے سن بھئی بادشاہ من گیا ہے، انہیں آکھیا بھی میں پتر ماننا، وہ سارے ہی واپس چلے گئے۔ انہیں آکھیا تو ساڈا جناب سدا بہار بادشاہ ہے، اساں تینوں کدی چھڈاں گے ہی نہیں، تو سدا بہار والا بادشاہ ہے، تیرے خلاف کدی بغاوت نہیں ہوئے گی، اساں جناب دلوں تو انہوں تسلیم کرنے ہاں۔ سارے لوگ واپس پلٹ گئے، پر بادشاہ نجاشی بھی اپنے عقیدے تے قائم رہا، کیونکہ انہیں لوکاں نوں نہیں سی آکھیا بھی جڑا تہاڈا عقیدہ ہے میرا ہے۔ وہ جڑی پرچی جیب وچ پائی سی نا وہ تے ہاتھ ماریا نے کہ میرا عقیدہ ہے ہوئی ہے۔ اے ہیلا نے اس وجہ تو کیتا کہ اگر میں کھل کے سامنے آ جاواں گا نبی دے صحابہ نو تکلیفاں پہنچن گیاں، اپنی ذات دی وجہ تو نہیں، حضور دے صحابہ دی وجہ تو انہیں ہیلا کر کے میرے نبی دے صحابہ نو بچایا، اور اس تو بعد پھر آزادی مل گئی۔ حضور دے صحابہ بھی پھر اتھے عبادتاں بھی کر دینے، اور جناب ساری قسم دیاں جڑیاں سہولتاں نے میسر بھی نے، عدل و انصاف بھی ہے، کوئی تکلیف پہنچاندا بھی نہیں، کوئی مکے دا کافر بادشاہ وال منہ بھی نہیں کردا۔ اس طریقے نال معاملہ شروع ہو گئے۔ بہرحال اس جگہ تے بادشاہ نجاشی دی اے جڑی عدالت دی گل تے ختم ہو گئی، پر گل اے وے اے بادشاہ نجاشی جدوں فوت ہویا نا وہ ایسی 9 ہجری، یعنی میرے نبی دے ہجرت دے 9ویں سال اے بادشاہ فوت ہو گیا۔ جدو جناب والا بادشاہ نجاشی فوت ہویا، نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو بلایا، بلا کے فرمان لگے تہاڈا مومن بھائی دنیا تو چلا گیا ہے، میں مصطفیٰ چاہنا او دا جنازہ میں پڑھاواں، تسی پڑھو، میں پڑھاواں، لیکن یاد رکھو یہ کوئی غائبانہ نماز جنازہ نہیں، مت سمجھا گے کوئی غائبانہ نماز جنازہ ہے۔ غائبانہ ہوندی ہے جڑی نظراں دے سامنے نہ ہوئے۔ حضور صلی اللہ علیہ وسلم مکے مدینہ شریف سی ادو تے میرے نبی جناب اعلان کر کے صحابہ چ فرما سکتے نے، فرمایا پیارے صحابہ، یعنی ہجرت کر گئے سن نا، 9 ہجری دی گل ہے، حضور صحابہ نو فرما رہے، فرمایا بادشاہ فوت ہو گیا ہے، اسی او دی نماز جنازہ پڑھنی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے جڑا یہ اعلان فرمایا نا، اچھا اے اگلی گل ہے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک چیز درمیان وچ رہ گئی، حضور نو کیویں پتہ چلیا بھی بادشاہ نجاشی میرے نبی دا مرید ہے؟ حضور نو کیویں پتہ چلیا کہ بادشاہ نجاشی میرے نبی دا؟ ایک ظاہری واقعہ ہے، دوسرے باطنی حالات نے۔ ظاہری واقعہ ہے کہ میرے نبی نے جدو پھر بادشاہاں نو خط لکھے سن نا بھی کلمہ پڑھ لو چنگے رہ جاؤ گے، تے ایک خط میرے نبی نے ادو اس نجاشی نو بھی لکھیا سی، تے بادشاہ نجاشی نے جدو خط لکھیا نا
تے بادشاہ نجاشی نے پھر تحفے شوفے تیار کر کے واہ سارے تے اپنے پتر نو نال بھیجیا بھی حضور دی بارگاہ ساڈے والوں ہدیہ پیش کیتا جائے تے میرے نبی دی بارگاہ دے اندر اپنا پتر بھی غلام بنا کے بھیجنا، ہدیے شدیے تحفے بھی پیش کرنا، یہ دستے سن کہ بادشاہ نجاشی مصطفیٰ دا مرید ہے۔ تے دوجی گل اے وے کہ بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، اور جو نہ مر مٹے آقا کے قدموں پہ پھر وہ بندہ کیا ہے۔ ہو ہی نہیں سکتا کہ میرے نبی دا کو غلام ہوئے تے میرے نبی نو پتہ نہ ہوئے۔ حضور جان دیں جناب والا میرے نبی یہ بھی جان دیں بادشاہ نجاشی جناب میرا مرید ہے، یہ بھی جان دیں جناب والا دے سینے دے اندر نور ایمان داخل ہے۔ میرے نبی یہ بھی جان دیں جناب بادشاہ نجاشی فوت ہو چکے ہوئے، اعلیٰ حضرت عظیم البرکت سے وجہ تو فرما دیں سرے عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا۔ جناب والا میرا نبی جاندا ہے دنیا دے کس کونے تے میرا کیڑا غلام موجود ہے، او دے سینے چ میری کیویں دی محبت موجود ہے۔ جناب والا حضور نے صحابہ نو اکٹھیا کیتا، اکٹھیا کر کے فرمایا تہاڈا ایک بھائی دنیا تو چلا گیا، میں جنازہ پڑھاواں گا تساں پڑھو گے۔ جناب والا میرے نبی جنازہ پڑھایا، حضور دے صحابہ پیچھے پڑھیا، قیامت والے دن تک لوکاں نو دسیا لوکو میرے اصحاباں نو عیسائی نہ سمجھنا، میرا اصحابہ تے مصطفیٰ دا نوکر بن چکے۔ کوئی بندہ رہندی زندگی تک قیامت تک کوئی بندہ میرے اس نجاشی نو کافر نہ آکھے، اس نو عیسائی نہ بولے، اور ذہن وچ رکھے عیسائی میرا غلام ہے اور عیسائی نے اس نے میرا کلمہ پڑھیا ہے، اور اصحابہ ہن عیسائی نہیں رہ گیا بلکہ مصطفیٰ دا غلام بن کے مسلمان ہو چکے ہیں۔ یہ حضور صلی اللہ علیہ وسلم نے خود جنازہ پڑھایا اور خود جنازہ پڑھا کے یہ مقام دسیا۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ روایت فرماندیاں نے فرمایا جدو بادشاہ نجاشی فوت ہویا نا ایتھے تے حضور نے جنازہ پڑھا تو ادھر عیسائیاں دفنا دیتا، یعنی حبشہ دے اندر عیسائیاں دفنایا، جنازہ میرے نبی پڑھیا اور کوئی غیبانہ نہیں پڑھیا۔ حضور جان دے سن جڑے خبر پہچان دیں جڑے دلاں دے ایمان نو جانو نا، نظر ویندی ہے حضور دے سامنے جنازہ موجود سی۔ جدو جناب جنازہ پڑھ لیا گیا، معاملات پورے ہو گئے، وقت گزرن تو بعد حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیاں نے فرماندیاں نے کہ گالے وے کہ بادشاہ نجاشی دی قبر دے بارے چے گل مشہور تھی کہ اگر کوئی بادشاہ نجاشی دی قبر تے اتے ویندا سی نا تے قبر دے وچوں نور نکلدا نظر آندا سی، یعنی قبر روشن نظر آندی سی۔ تے بادشاہ نجاشی دی قبر دا روشن ہونا انہاں دی زندگی دیاں قربانیاں تے دلالت کردا ہے، جڑے اپنی زندگی دے اندر وفا کردیاں زندگی گزار دین، جڑے جناب حق تے ڈٹ کے زندگی گزار دین، انہاں دیاں قبراں بھی گواہی دیندیاں نے اس بندے نے زندگی کیویں دی گزاری۔ کسے دے نام و نشان مٹ جاندن اور کسے دا جناب ذات تک موجود ہوندی ہے اور کفن تک بھی میلا نہیں ہوندا۔ حضور دے بے شمار صحابہ دی ہون تک قبر کشائیاں کیتیاں گئیاں اور حضور دے ہر صحابی دے بارے چ اکو گل واضح ہوئی ہے کہ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ حضور دے غلام کسے بھی دور دے اندر انہاں دی قبر کشائی ہوئی، جدو میرے نبی دے صحابہ نو کڈیا گیا تے حضور دے صحابہ دا کفن تک بھی میلا نظر نہیں آیا۔ تے جناب اے حبش دا اے بادشاہ اس نے بھی قربانیاں میرے نبی دی ذات واسطے پیش کیتیاں نے، تے پھر کیوں نہ حضرت اماں عائشہ صدیقہ فرمان کہ اس کی قبر کے اندر سے روشنی نکلتی نظر آتی تھی۔ باہر والے نو نظر آ گیا لیکن گھر والے نو نظر نہیں آیا۔ مکے دے کافر بدبخت دے بدبخت لوکاں نے ہدایت والا رستہ پکڑ لیا،
اج بھی صورت حال وے اے ساڈے لوگ جان نا مکے دے اندر یا مدینے دے اندر تے انہاں نوں واضح طور تے محسوس ہوے گا کہ انہاں لوکاں تے ساڈے وچ فرق کی ہے۔ الحمدللہ یہ جڑے ساڈے جاندے نے نا اج کرن عمرہ کرنے انہاں دے سینے ڈبے ہوندے نے مصطفیٰ دی محبت وچ، حضور دی عزت واسطے، حضور دے ادب و احترام دے اندر۔ لیکن اگر انہاں لوکاں نوں ویکھو تے تساں دنگ رہ جاؤ، عقل حیران رہ جاندی ہے جدوں ایک بیگ ہوندا ہے، بیگ دے وچ قرآن ہوندا، اسے بیگ تے جُتی ہوندی ہے، جُتی کڈھ کے باہر رکھ کے قرآن کڈھ کے پڑھ لیا جاندا ہے، قرآن پھر وچ رکھ کے اتنے پھر جُتی پا لی جاندی ہے۔ قرآن پڑھدیاں پیراں چ رکھ کے ٹر پیندے نے، قرآن تھلے رکھ کے سرہانا بنا کے لیٹ جاندے ہیں۔ حضور دے مزار اقدس تے چلے جاؤ، عجیب و غریب قسم دیاں لوکاں دیاں خرافتاں بھی اتنے نظر آندیاں جڑے لوگ کردے نے، اور حضور دے مزار اقدس وال منہ کر کے اگر کوئی کھڑا ہو جائے تو جناب انہوں ڈنڈے شنڈے بھی مارن دی کوشش کردے نے۔ یہ ساریاں چیزاں اتنے پائی جاندیاں کہ مکے مڈ بدو انہاں دا حساب ہوے، گھر والیاں پھر بھی نہیں منیا لیکن باہر والے نے روشنی پا لئی۔ اگر دل چ نور ایمان موجود ہوئے، اگر دل چ نرمی موجود ہوئے تے جناب حبش دے اندر بیٹھے اس بادشاہ نجاشی سامانوں بھی پتہ چل جاندہ ہے۔ اور اگر دل دے اندر شکاوت موجود ہوئے، کوئی بدبخت ہوئے تے جناب او سامنے ویکھ کے بھی نہیں تسلیم کردہ، سامنے ویکھ کے بھی تسلیم۔ مکیاں نے کی کچھ نہیں ویکھیا، انہوں نے سورج موڑدا بھی ویکھیا، انہوں نے چاند ٹوٹدا بھی ویکھیا، انہوں نے پتھر کلمہ پڑھدے بھی ویکھے، درختاں نوں مصطفیٰ نوں سلامی پیش کردیاں بھی انہوں نے ویکھیا۔ انہاں کی کچھ نہیں ویکھیا، انہوں نے وحی آندی ویکھی، انہاں حضور نوں کلام کردیاں ویکھیا، کی کچھ انہاں نہیں ویکھیا، لیکن اس کے باوجود بھی نہیں منیا۔ اللہ رب العزت دا قرآن ہے، سورہ بنی اسرائیل ہے، اور اے جناب آیت نمبر 90۔ وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا۔ مکے دے کافر کہن لگے، کہندے نے ارزی ایمان نہیں لے آواں گے جنی دیر تک تسی ساڈے واسطے نا زمین دے وچوں کوئی چشمہ نہ کڈو۔ او تکون لکا جنتن من نخیل و عنب فتفجر الانہار خلالہ تفجیرا، یا ایویں کر لو کھجوراں تے انگوراں دا کوئی باغ ہوے پھر تسی او دے اندر نہراں جاری کر دیو۔ او تسقط السماء کما زعمت علینا کسفا او تاتی باللہ والملائکۃ قبیلا، یا آسمان ساڈے تے ڈیگ دیو ٹکڑے ٹکڑے کر کے، یا اللہ تے فرشتیاں نوں نال لے کے آؤ او تواڈے ضامن بنن، او یکون لکا بیت من زخرف، یا تواڈے واسطے ایک گھر ہوے من زخرف تمہارے لیے، یا ایک طلائی گھر ہو ترکا فی السماء، یا تسی آسماناں تے چڑھ جاؤ۔ ولن نؤمن لرقیک، اسی تواڈے چڑھ جان تے بھی ایمان نہیں لے آنا۔ حتی تنزل علینا کتابا نقرأ، تے چڑھ کے جا کے پھر اتوں کتاب لے کے تھلے آؤ۔ گلاں سن رہے ہو کافر کی کہہ رہے ہیں بھی اونی دیر تک ایمان ہے جو ساری نظراں دے سامنے تسی آسماناں تے نہ چڑھو، تو تے چڑھ کے تے پھر تو چڑھ بھی جاؤ نا اسی پھر بھی نہیں مننا، چڑھ بھی جاؤ نا ساڈیاں نظراں دے سامنے تساں آسماناں تے، اساں پھر بھی نہیں مننا، پھر تسی اتوں کتاب بھی لے کے آؤ نہ کراؤ، پھر اسی انہوں پڑھیے۔ قل سبحان ربی حل کنت الا بشر رسولا، اللہ رب العزت نے فرمایا پیارے بیبے انہوں فرما دیو رب میرا پاک ہے، میں بشر ہاں رسول ہاں، یعنی میں آدمی ہاں، میں کوئی خدا نہیں، میں خالق نہیں، میں اللہ دا بندہ ہاں، میں رب نہیں ہاں۔ اے دیکھو اے جدوں حضور فرمایا نا قل انما انا بشر مثلکم، رب دا قرآن پڑھ کے فرمایا میں تو تمہاری مثل بشر ہوں، کہ مسلمان آج رٹے نہ لان کہ جناب حضور ہماری مثل بشر ہیں، یہ انہاں لوکاں واسطے جنہاں نے یہ جیاں گلاں کیتیاں گھٹیا گلاں، انہاں نوں آکھیا گیا کہ تمہاری مثل ہو، لیکن حضور دے اپنے صحابہ دی باری آئی تے میرے نبی نے واضح فرمائی حکم مثلی، تواڈے وچوں میرے مثل ہے کون، تواڈے وچوں میرا ورگا ہے کون، میں تواڈے وچوں اعلیٰ بن کے آیا۔ یعنی یہ ساریاں فرمائشاں انہوں نے کیتیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے فرمایا، اور فرمائشاں بھی ہن دیکھو کتنی عجیب ہے بھی ساڈے سامنے سمانا تے چڑھو تے مننا سی تاں وی نہیں، پھر اتوں کتاب لے کے آؤ تو پھر اسی انہوں پڑھیے، باقی گل بات سوچاں گے پھر بھی مان لے کے آنا ہے یا نہیں۔
इदां दीयां गल्लां करनियां शुरू कीतियां। एक मरतबा कहन लगे, कहंदे ने जे तुसीं साडे वास्ते ना इह जिहड़ा सफा पहाड़ है ना सोने दा बना दिओ ना ते असीं तुहाडे ते ईमान लै आवांगे। इह जिहड़ा सफा पहाड़ है ना तुहाडे सामने, इहनूं बना दिओ साडे वास्ते सोने दा, ये सोने दा बन जाए, सानूं लभ जाए, असीं फिर ईमान लै आवांगे। जनाबे वाला जी तो गल की, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, कहंदे ने सच कह रहे हो, वाकई ईमान लै आओगे? उन्हें आख्या बिल्कुल ईमान ले आवांगे। मेरे नबी ने हाथ उठा दिते रब दी बारगाह दे अंदर, अल्लाह रब्बुल इज्जत दी बारगाह दे अंदरों जिब्राइल अमीन अलैहिस्सलाम नबी दी बारगाह दे अंदर हाजिर होए ने। हाजिर होके अर्ज करदे ने, सोहणिया अल्लाह ने भेजिया जिब्रील जी, रब्बे जलील फरमाया मेरे यार दी बारगाह दे अंदर जामी, जाके अर्ज करी सोहणिया तुसा हाथ उठा दिते ने, हले तक मंगिया नहीं, एक गल करना चाहने आ। मेरे नबी ने फरमाया केड़ी गल करना चाहते हो? जिब्रील बोले, कहंदे अल्लाह पैगाम भेजिए, आख्या सोहणिया तुसा दुआ करनी है, अल्लाह ने सफा नूं सोने दा बना देना है, लेकिन अगर उस तो बाद इन्हां लोकां ने ईमान ना लियांदा फिर सारियां दा बेड़ा गर्क हो जाना है, टुकड़े टुकड़े कर देवांगे, सारियां नूं हलाक कर देवांगे, इन्हां वास्ते दोबारा तौबा दे दरवाजे बंद हो जाणगे। जनाबे वाला जो गल्लां बयान कीतियां, मेरे नबी दे दिल दे अंदर ख्याल आया, जेड़े लोग आंदे ने साडे सामने समाना ते चढ़ भी जाओ असां तां भी नहीं मनना, जे जनाब सोने दा पहाड़ बन जाए इन्होंने फिर भी नहीं मनना, हदायत के दरवाजे बंद हो जाने ने। और जिमें जनाबे वाला पिछलियां उम्मतां गरक हो जाए, इन्होंने भी गरक हो जाने। जनाबे वाला मेरे नबी थे ओ नबी ने जड़े कूचे की तरफ नहीं, करिए की तरफ नहीं, एक कबीले की तरफ नहीं, खानदान की तरफ नहीं, मुल्क की तरफ नहीं। अल्लाह दा कुरान बोलदा वा मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। असी अभी तुहानू सारे जहान वास्ते रहमत बना के भेजिया। जनाब मेरे नबी दे दिल च ख्याल आया, मनना इन्होंने फिर भी नहीं, हिदायत दे दरवाजे बंद हो जाने ने, इन्होंने जलील हो जाना है। मेरे नबी उस वेले रब दी बारगाह चर्च की, अल्लाह ना ना सफा पहाड़ सोने दा बन जाए, सानू एक कबूल नहीं है, या अल्लाह इन्हां वास्ते हिदायत दे रस्ते खोली रख। कोई गल नहीं मानते तो ना मनन, इन्हां वास्ते अल्लाह हिदायत दे रस्ते बंद ना करी, सफा पहाड़ सोने दा बना तो बेशक ना बना। यानी अल्लाह रब्बुल इज्जत वालों आर्डर आ गया, बना सी देना पर इन्हों रगड़ देना असा पढ़ के। तो मेरा नबी तो फिर रहमत बन के आया ना। हजूर ने उन्होंने काफरां वास्ते फिर भी दुआवां कीतियां, उन्हां दियां इन्हां तकलीफां दा सामना करके भी। जनाबे मोहतरम कुछ बंदे ऐसे ने जेड़े मेरे नबी दा मजाक उड़ाते सन। अज भी कई लोग मजाक बड़ा उड़ाते ना। अगर कोई बंदा मसीते चल जाए, आंदे ने सौ चूहा खा के बिल्ली हज को चली, तो मैं आना भी तू तो हले भी नहीं चलिया, वो तो चलो फिर भी चले है ना। अल्लाह रब्बुल इज्जत की बारगाह तो बड़ी रहीमो करीम ही वो मालिक, वो तो माफ़ फरमा देंदा है। ये तो है ही कोई नहीं दुनिया का, कोई बंदा कह नहीं सकता भी मालिक को माफ़ी मंगो, मालिक माफ़ नहीं करता। लेकिन गल ये कि अगर बुढ़े बारे भी किसी को जाके तौबा की तौफीक मिल गई है तो वो वास्ते खुशकिस्मती है कि जिन्होंने तौबा की तौफीक मिली है। ऐसी गल नहीं है, जिंदगी के किसी भी लम्हे के अंदर कोई बंदा मालिक की तरफ झुक जाए, अल्लाह रब्बुल इज्जत माफ़ फरमान वाला है। उस वेले भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सारे मोजज़ात अखां नाल वेख के, इस दे बावजूद भी ये लोग मजाक करते सन, तमस्कुर उड़ाते सन। और जेड़े लोग तमस्कुर उड़ाते सन ना, उन्हां विचों 5 अफराद ऐसे सन जेड़े बड़े पेश सन अगे अगे, जेड़े मौका हथों नहीं सी जान देंदे गल करन दा, भी गल करन दा कोई मौका लभे सही। बस इस टोह दे अंदर हुंदे सन भी सानू कोई मौका लभे तो असीं करांगे जरूर। बंदे केड़े सन? एक सी वलीद बिन मुगीरा, एक सी आस बिन वायल, असवद बिन यगूस, असवद इबन मुतलिब, हारिस बिन इतला। 5 बंदे हर वेले इस टोह दे अंदर रहिंदे सन भी कोई मौका होवे ते असां हजूर दा मजाक उड़ाइए, असां गल्लां करिए, असीं तानो तशनी करिए, कोई बुरा बोलीए। एक मरतबा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल जिबरील बैठे ने ते अचानक मेरे नबी दे सामने वो वलीद बिन मुगीरा गुजरिया। जनाबे वाला हज़रत जिब्राइल अलैहिस्सलाम ने मेरे नबी को पूछा, सोनिया बंदा किवें दा? मेरे नबी ने फरमाया, बंदा बड़ा नाफरमान है।
یہ بندہ چنگا نہیں، ہٹ درم ہے، بدتمیز ہے، مذاق اڑاندا ہے۔ جناب والا جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گل بیان کی تھی، جبریل نے جناب اپنے ہاتھ نال اشارہ اس دی پنڈلی وال کیتا، تھوڑی دیر گزری جناب دوسرا بندہ آ گیا، جبریل پوچھتے نے سونے بندہ کیویں دا؟ میرے نبی نے فرمایا بندہ ایویں دا ہی ہے، اشارہ کیتا اکھ وال۔ تیسرا بندہ آ گیا، جبریل پوچھتے نے سونے اے کیویں دا؟ میرے نبی فرمایا اے وی مذاق اڑاندے۔ ہاتھ نال اشارہ جناب جبریل نے دے قدماں وال کیتے، جناب والا ایک دے پیٹ وال کیتا ہے۔ اس طریقے نال جبرائیل علیہ السلام نبی دی بارگاہ دے اندر عرضہ کر دے جاندے نے سونیا بندہ کیویں دا؟ میرا نبی بیان کردا جاندا، جبریل اشارے کر دے جاندے، وقت گزریا، اشاریاں دا جناب جواب آ گیا، بیماریاں لگ گئیاں۔ جناب والا جدی پنڈلی والی اشارہ کیتا سی، جناب والا او دی پنڈلی جناب سوج کے انتہائی عجیب ہو گئی۔ جدی پنڈلی والی اشارہ کیتا سی، سوری او دی پنڈلی دے اندر تیر چبھیا، تیر چبھ جائے نا تے او دا زخم ہوندا ہے۔ یہ زخم معمولی سی لیکن اس دی تکلیف اتنی سی کہ جدی پنڈلی دے اندر تیر لگا اس تیر والی جگہ تے اس زخم والی جگہ تے بیماری شروع ہو گئی اور ملاخر بندہ اسے بیماری چ مر گیا۔ جدے جناب قدمہ والے اشارہ کیتا او دے قدمہ دے اندر کنڈا لگ گیا۔ ہن کنڈا کی کردا ہے؟ کنڈا تے عام طور تے لوکاں دے پیراں چ لگدے رہندے نے، لیکن جناب والا اے قدمہ دے اندر پی پی گئی، قدم سجنا شروع ہو گیا، سوج کے ایویں دا بن گیا جویں چکی ہوندی ہے، اے چکی نہیں اے پیسن والی، یہ آٹا پیس دے پرانے وقت لوگ لائی ہوندی گھراں دے اندر، اے چکی وانگو دا پیر، اور اسے بیماری چ واسطے جہنم ہو گیا۔ جناب والا جی دی اکھاں دے اندر اشارہ کیتا، دی بنائی بھی چلی گئی، دی فراست بھی چلی گئی، جناب والا بالآخر اسے مرض دے اندر مبتلا ہو کے بندہ مر گیا۔ جی دے پیٹ والی اشارہ کیتا جناب او دے پیٹ دے اندر بیماریاں شروع ہو گئیاں، پیٹ پھلنا شروع ہو گیا، پانی پین لگا، اتنا پانی پیتا، پی کے پیٹ پھٹ گیا، لیکن پیاس پھر بھی پیٹ پھٹ گیا، پٹاکا پیا گیا، لیکن وہ دی پیاس ختم نہ ہوئی۔ حضرت جبرائیل امین علیہ السلام جویں اشارہ کر دے گئے اس طریقے نال اس دے جسم دے اندر اس حصے دے اندر بیماری شروع ہو گئی اور اسے بیماری دے اندر واصل جہنم ہو گیا۔ اللہ رب العزت نے فرمایا انا کفیناک المستہزئین، سونے لوگ تو مذاق اڑاندے نے نا، پریشان نہیں ہونا، انہوں مذاق اڑان دیو، تہاڈا رب تہاڈے واسطے کافی ہے۔ اور اللہ رب العزت نے جدو مدد کی تھی پھر دشمن واسطے جہنم ہویا، لیکن میرے نبی دا دین پھیلدا رہا۔ اسی انشاءاللہ اگلے جمعہ تے سنن دی سعادت حاصل کریں گے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کیویں حضور دے دستے اقدس جا کے انہوں نے کلمہ پڑھیا، کیویں تبلیغ پھر سر عام شروع ہوئی، اور باقی اگلے معاملات انشاءاللہ اسی سنن دی سعادت حاصل کریں گے انشاءاللہ تعالیٰ عز و جل۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اسی پرسوں عید دی نماز ادا کریں گے۔ عید دی نماز تو پہلے یعنی جڑا وقت مقرر ہوئے اس وقت تو 1 گھنٹہ تقریباً پہلے درس و بیان شروع ہو جائے گا، اور جڑے احباب قربانی کرنا چاہتے ہیں انہاں واسطے مسئلے مسائل ذکر کیتے جان گے۔ لہذا تمام احباب دی ذمہ داری ہے کہ ہر وقت صرف اسے ٹوچ نہ رہا کرو بھی ٹائم ہوئے گا اسی جانا ہے، جاندیاں 2 سجدے دینے گھر واپس آ جانا ہے۔ جدو زندگی دے 30 سال گزر جاندے نے نا تے کدی موبائل تے کدی کسے اور دی مسجد چ جا کے چند گلاں جدو کناں چ پایا نا تے آندے نے یار سانو پچھلے اماماں تے کوئی دسیا ہی نہیں، بھی پچھلا امام تانوں دسدا کیویں، تساں سنیا ہی نہیں۔ اسی عید والے دن بھی اسی اسی ٹائم تے آنے جس ٹائم تے عید دی نماز دا کھڑے ہون دا وقت ہوندا ہے۔ جنہ لوگاں دے کول پورا سال گزرن تو بعد عید دے موقع تے بھی چند مسئلے سنن دا ٹائم نہ ہوئے، وہ پھر اپنی آپ فکر کرے، پھر کسے مولوی دا قصور نہیں، کسے دوسرے تیسرے دا نہیں، پھر یہ نہ آکھیا کرو سانو کسے سمجھایا نہیں، سانو کسے دسیا نہیں۔ خدا را ٹائم دا خیال کرو، عید
पढ़न वास्ते ईद के टाइम तो कोई पौना घंटा तकरीबन पहले आओ। ईद पढ़न तो बाद जिहड़ी कुर्बानी करनी है उहदे मसले मसाइल सुनो, ताकि किसी की कुर्बानी के अंदर किसी किस्म का कोई मसला ना होवे। मुख्तसर सुन लो, अखों अन्ना होवे बकरे की कुर्बानी नहीं होती, लंगड़ा होवे जिहड़ा चल ना सके उसकी कुर्बानी नहीं होती, ऐसी बीमारी जिहड़ी बीमारी ज़ाहिर होवे उसकी वजह तो भी कुर्बानी नहीं होती, ऐसा कमज़ोर होवे कि अपनी लत्तां ते उठ ही ना सके, ऐसे कमज़ोर जानवर की भी कुर्बानी नहीं होती। अगर जड़ां तो सिंग टुट गए, ज़ख्म ताज़ा होवे कुर्बानी नहीं होती, ज़ख्म ख़त्म हो गया होवे, मामला ठीक हो गया होवे, कुर्बानी हो जाती है। अगर किसी कुछ मैनू साथी ने किसी जिक्र किया कि किसी जानवर के छोटे छोटे सिंगां दे कोई दवाई ला देंदे ने, वो फिर सिंग वधदे नहीं, उस तरह ही रहिंदे ने, ऐसे जानवर की भी कुर्बानी हो जाती है। अगर किसी जानवर के पैदाइशी तौर पर सिंग है ही नहीं, उसकी भी कुर्बानी हो जाती है। अगर किसी जानवर के पैदाइशी तौर पर दोवें कान ही कोई नहीं या एक कान कोई नहीं, उसकी कुर्बानी नहीं होंदी, उसकी कुर्बानी नहीं होंदी। अगर कन कटिया होवे, लंबाई च कटिया होवे तो जितना भी होवे कुर्बानी हो जाती है, लेकिन बेहतर एक कुर्बानी ऐब तो पाक जानवर की की जाए। लेकिन अगर इस तरीके ना कन है और इदा कटिया, एक तो है ना इदा लंबाई दे रुख कटिया है, उसकी कुर्बानी हो जाती है। अगर इदा कटिया ना, अगर वो तीसरे हिस्से तो ज़्यादा कट चुकिया तो कुर्बानी नहीं होती, अगर घट कटिया तो उसकी कुर्बानी, छोटा मोटा टक लगा होवे उसकी कुर्बानी हो जाती है। एक आंडिया बकरा होवे उसकी कुर्बानी हो जाती है। खस्सी जानवर की कुर्बानी हो जाती है। अगर खस्सी करन की बजाय उसका हिस्सा कट के सुट भी दिता जाए ना और जख्म सही हो गया हो तो उसकी भी कुर्बानी हो जाती है। इस तरीके नाल बाकी उम्र की लिमिट है, दोंदे की भी कुर्बानी हो जाती है। अगर दोंदा ना भी होवे, साल का बकरा होवे, 2 साल की गां होवे, 5 साल का ऊँट होवे, उसकी कुर्बानी हो जाती है। छतरा दुंबा ਉਹਦੇ वास्ते उसूल है भी 6 महीने का अगर होवे, साल दियां दुंबियां च छतरियां च ਉਹਨੂੰ खड़ा किया जाए तो इक्को जिहा नज़र आए, फिर उस 6 महीने के छतरे की भी कुर्बानी हो जाती है। हिरन ये भी एक हलाल जानवर है, बंदा उन्होंने कर सकता है, खा भी सकता है, लेकिन उसकी कुर्बानी नहीं होंदी। हिरन की कुर्बानी नहीं होंदी क्योंकि वह वाशी जानवरों की लिस्ट के अंदर आता है, पालतू जानवरों की लिस्ट के अंदर नहीं आता। यह मझ कट्टा एक गां बच्चे की लिस्ट के अंदर आता है, जिमें गां की बच्चे की कुर्बानी हो जाती है, इस तरीके नाल मझ की कट्टे की कुर्बानी हो जाती। अगर किसी जानवर को हमल है, पेट च बच्चा है, उसकी कुर्बानी नहीं करनी चाहिए, मकरूह है। लिहाजा ऐसे जानवर की कुर्बानी करो जिहदे पेट च बच्चा ना होवे। और अगर किसी नाल कोई मसला बन जाए कोई, तो फिर वो मसला पूछे। होंदा कई बार बंदा जानवर ले आंदा, बाद पता चलता जनाब ये जानवर तो ये पेट च बच्चा। अगर किसी नाल कोई इस तरह का मामला हो जाए, फिर वो पुछ के उसका मामला हल करे, क्योंकि फिर देखा जाएगा वो बच्चा किन्ने दिनों का किन्ने दिनों का नहीं, उसकी कुर्बानी की जाएगी नहीं की जाएगी, किस तरह की जाएगी, वो मसाइल तो फिर क्योंकि लंबे चौड़े फिर तो हिसाब नाल दसांगे। अगर किसी के जानवर कोई और मसला हो, कोई मसला कोई पूछना चाहे तो पूछ सकता है। जानवर के अंदर बड़े जानवर 7 कुर्बानियाँ भी ठीक है, 6 भी ठीक है, 5 भी ठीक है, 4 भी ठीक है, 3 भी ठीक है, 2 भी ठीक है। मैं किसी फिरके का, किसी मसलक का, किसी मज़हब का नाम नहीं लवांगा, लेकिन अगर 7 हिस्सों के अंदर एक हिस्सा किसी बद अकीदा बंदे का शामिल होवे, 7 के 7 बंदियां की कुर्बानी नहीं होती। मेरी गल समझ रहे हो? अकीदा गंदा होवे, वो चाहे किसी मसलक नाल ताल्लुक रखे, मैं किसी का नाम नहीं लै रहा, किसी नाल ताल्लुक रखे, अकीदा गंदा होवे, ऐसा बंदा एक भी विच शामिल हो जाए, 7 के 7 बंदियां की कुर्बानी नहीं होंदी। लेकिन वो अगला रौला है वे, अगर कोई ऐसा बंदा शामिल होंदा, बंदे नूं पता ही नहीं चलता, हुण किसी का ढिड ही जानता है, किसी का दिमाग ही जानता है, दिल च फतूर होवे सानू की पता। अगर कोई बंदा ऐसा है भी जिसका पता ही नहीं इसका दिल की है की नहीं, अगर ऐसा बंदा शामिल हो जाता तो फिर 6 की हो जाती है, 7वें की नहीं होंदी, क्योंकि वो ढिड च बेईमानी है। लेकिन अगर वो बेईमानी ज़ाहिर होवे, लोगों को पता भी होवे दा अकीदा खराब है, फिर भी हिस्सा पा के कुर्बानी कर लैणगे। लिहाजा 7 हिस्सों चों किसी एक बंदे की भी कुर्बानी नहीं होंदी। बहरहाल इस तो अलावा भी बेशुमार मसाइल ने, और इंशाअल्लाह ईद के मौके पर जिक्र किए जाएंगे। अब जिसके जी में आए वो पाए रोशनी। हमने तो दिल जला के सरे बाम रख दिया। वाक़िअ दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।